تو خود موسیقاران مگر او چانیان میرا بیٹا ڈاکٹر بڑے تیرے کیڑا خواب ہے بیٹا تو کی تیرے سنگرا کی تیرے میں تو سائیں تے ولاگر جانے او ٹک ٹاکر جانے او تو موٹیویٹ کرو یار انہاں کو ایسی گلاں آکو تاکہ انہاں نے حوصلہ ودا السلام علیکم دوستو کیا حال ہے امید کرنا تو سارے خیریت نال ہو سو میں ہاں ملک فزان تو دیکھنے پہ ہو سارا یوٹیوب چینل ملک فزان وی لوگ سارا فیس بک پیج ملک فزان پروڈکشن دوستو اس وقت میں موجود ہاں شرافت علی خان بلوچ تے انوار علی خان بلوچ دے گھر دے باہر تے ایتھے اساں اج آیا فتح خانی کرن کیونکہ جنازہ اساں ان دا پڑھ گدا ہی اللہ پاک انہاں کو جنت الفردوس دے اعلی مقام عطا فرماوے تے اج جمعرات آئی اس وجہ تو ایتھے اساں آیا اندر ونج کے انہاں نال فتح کہنے ہاں مزید تو کو ویٹ نہ کرنے اندر چلدے ہاں میرے نال موجود ہیں خضر نقشبندی بھائی جڑے کہ انہاں دے ریلیٹو بھی ہیں خضر بھائی دے کزن ہیں تے اساں ہن مزید اندر ویساں تو کو میری بیک سائیڈ تے دیکھ سکدے ہو انوار علی دا مکان ہے تے اس سائیڈ تے جی شرافت بھائی دا مکان تے اساں ہن اندر ویساں تے اندر وائیں کے فتح خانی کہنیا دوستو اس وقت میرے نال موجود ہے شرافت علی خان بلوچ صاحبزادے علی حیدر تے اے انوار علی بلوچ تے صاحبزادے جی مصطفیٰ ماشاءاللہ بہت ہی پیارے بچے تے انہاں نال میری ملاقات ہوئی ہے تے حیدر علی کیڑی کلاس وچ پڑھدا ہے تو بیٹا کیڑی کلاس وچ پڑھدا ہے کون جی 1080 پڑھدا ہے بھائی ماشاءاللہ تے کیڑا خاص مدد تھی کہ کیا بن بھائی مدد تھی کہ علی حیدر ڈاکٹر بن جی انشاءاللہ تے اساں اسے پورا پورا اس نال ساتھ دساں ڈاکٹر بنانے تیرے والد صاحب دا خواب آئی تے اس خواب کو پورا کرنا ہے اپنے میرے والد صاحب دے خواب ہن انہاں خواب دی تعبیر کرے سی تو مدد تھی کہ ڈاکٹر بن سی اے ہن 5 کلاس وچ پڑھدا ہے ماشاءاللہ وڈا تھی کہ انشاءاللہ ڈاکٹر بن سی تے اساں اپنی اکھیاں نال دیکھاں تیرے کیڑا خواب ہے بیٹا تو کی تیرے سنارا تھی اے ماشاءاللہ مصطفی اخنا میں وڈا تھی کہ پائلٹ بن ساں تے انشاءاللہ انوار علی بلوچ دے جڑے بیٹے ہیں ماشاءاللہ اے وڈا تھی کہ پائلٹ بن سی تے جڑے شرافت علی خان بلوچ دے وڈے صاحبزادے نے انشاءاللہ وڈا تھی کہ ڈاکٹر بن سی جی شرافت بھائیاں دے ماموں نا سارے نال موجود ہیں اے مقدر خان دے والد صاحب ہیں بہت افسوس ہے جی اللہ پاک انہاں دی قبر فرماوے تے کافی ساری ویڈیوز ایسی رٹیاں جڑے بچیاں کو آ کے ڈی موٹیویٹ کرنے پے یار تساں آنے ہو بچے کو موٹیویشن دیو تاکہ بچہ انہاں گلاں کو بھلا کے اگلے مستقبل دے بارے سوچے بچے نال میری گفتگو ہوئی ہے انہاں دے والد صاحب انہاں دا سپنا آئی حالانکہ وہ خود موسیقار ہن مگر وہ چاہنے ہن میرا بیٹا ڈاکٹر بڑے کیوں ڈاکٹر بڑے کیونکہ ایک ڈاکٹر دی کافی عزت ہوندی ہے معاشرے وچ اس نا ایک مقام ہوندا ہے تے ماشاءاللہ انہاں دے والد دی کافی سارا مقام آئی تے اے انشاءاللہ اس نا بچے نال میری ملاقات ہوئی ہے تے بچہ انشاءاللہ آکھنا پے میں اپنے والد صاحب دا جڑا خواب آئی اس کو انشاءاللہ پورا کرے سا میں انشاءاللہ ڈاکٹر بڑھ سا تے انشاءاللہ اے ضرور ڈاکٹر بڑھ سی تے ماشاءاللہ مصطفیٰ تے میں پائلٹ بڑھ سا بس بچپن تو میں انہاں دے نال جی اللہ پاک اے بہت بڑا صدمہ ہے اللہ پاک تو صبر دے صاحب تو زیادہ چل رہا ہوں میں چاہیے جی جی شرافت علی خان بلوچ دے ڈاکٹر بنانا انوار خان دا ہائی خواب اس کو پیرٹ بنانا انشاءاللہ سائنا دے نام انشاءاللہ دے مرے جتنے بھی تساں تے ولاگر جاندے ہو ٹک ٹاکر جاندے ہو تے میں اکثر ویڈیو تھاری ڈٹیاں جڑے بچے کو الٹا ڈی موٹیویٹ کرن لہذا اگر تساں یار آنے ہی ہو ویوز نہیں خاطر ہی چاہے آندے ہو بشک تو کو اگر دل و افسوس بھی آندے ہو تے مگر اس وقت میں ایک گل کرنا چاہتا جڑے بچے ہیں ماشاءاللہ نے کو موٹیویٹ کرو یار انہاں کو ایسی گلاں آکو تاکہ انہاں دا حوصلہ وداؤ انہاں کو ایسی گلاں آکو تاکہ یار اے اگے مستقبل مطلب اپنے پیرا تے کھلے تھی ور نہ کہ تسا آ کے پوچھنے ہو تے ایسی گلا آ کے کرنے ہو بچہ میں ہن بچے کو سدا ہے بچہ ڈر کے اندر لگ گیا اے تسا غلط کام کرنے پیو تسا اپنے ویوز دی خاطر غلط بچیاں کو غلط گائیڈ پے کرنے ہو بچیاں کو ایسے سے سوالات کرنے ہو بچہ کنفیوز تھی ونے بچے کو موٹیویٹ کرو اگر موٹیویٹ نہ کر سکنے تے بچے نال ایسی گلا نہ کرو جس نی ہو تو بچہ مستقبل دے وچ اگے ہی نہ ود سکے
خدا را ہاتھ جوڑ کے اپیل پہ کرنا انہاں دے جتنے رشتہ دار ان میں کو ملن اوتن جیڑا بندہ یاندا ہے اپنی ویڈیوز ویوز کرن بڑھا کے لگا ویندا ہے انہاں کول ایسے ایسے سوالات کرنے جیڑے بچے رون لگ گئے ہیں بچے مطلب انہاں کو سمجھ نہیں لگدی لہذا میں تو کو ریکویسٹ کرنا پیا بے شک آؤ ایتھے تعزیت کرو دعا گو ہو انہاں کو ملو انہاں نال ویڈیوز بناؤ کوئی مسئلہ نہیں مگر انہاں کو ایسی گل کر کے ونجو تاکہ انہاں نے مستقبل وچ انہاں کو کام آوے اے موٹیویٹ تھی وین اے بچہ اس نا والد صاحب دا خواب آئی کہ میرا بچہ سنگر نہ بڑھتی میرا بچہ ڈاکٹر بڑھتی تے اس کو انشاءاللہ ڈاکٹر بناونے تساں پورا پورا کردار ادا کرنا ہے ڈاکٹر بڑھسی تے اے سارا بچہ جڑا ماشاءاللہ انوار بھائی دا بیٹا ہے مصطفیٰ اے آدھے میں پائلٹ بڑھتا تھا انشاءاللہ اللہ نے حکم نال اے ڈاکٹر بھی بڑھسی اے پائلٹ بھی بڑھسی پائلٹ تے ڈاکٹر تا بڑھسی جے تساں نہ کو موٹیویٹ کرے سو اچھے اچھے گلاں کرے سو نہ کہ انہاں کو آ کے تساں غلط گلاں کر کے تے انہاں کو آ کے والد صاحب وہ تھی گئے جاں ہر کہیں وڑنا ہے دنیا تو ہر کہیں حق دار ہے ہر کہیں وڑنا ہے میں بھی وڑنا ہے جڑے اس دنیا تے آئے انہاں واپس لازمی وڑنا ہے اساں دعا کرساں اللہ پاک شرافت علی خان انوار علی خان تے انہاں دے نال جتنے بھی بندے ہیں جڑے ٹوٹل 7 بندے ہیں اللہ پاک انہاں کو جنت الفردوس اعلی مقام عطا فرماوے انہاں دے لوائقین سارے نال موجود ہیں اللہ پاک انہاں کو صبر و جمیل عطا فرماوے تے انہاں بچوں دی زندگی کرے اے بچے یتیم نے اساں دے نال ہاں تے جڑی ساری مدد ہو سکسی اساں ضرور کرساں تے تساں بھی ایتھے آؤ انہاں کو موٹیویٹ کیتا کرو انہاں کو ڈی موٹیویٹ نہ کیتا کرو میرا یہ میسج آئی تھوڑے دوستاں کن امید کرنے آں تھوڑا کوئی سمجھ آ گئی ہوتی اسی دے نال دی جاؤ تساں اللہ حافظ اچھا بیٹا دوستو فیتہ آ گدا ہے تے اساں ہن ویندے پیاں سیدھا قبرستان کیونکہ ایتھے تے اندر تے فیتہ ہو گیا ہن قبرستان تے وائیں کے فیتہ کھا کے آکھ رہے ہاں سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا رسول اللہ امداد میری کرنے آ جانا رسول اللہ تربت کو میری روشن اے نور خدا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام آسیو عملو دامن مصطفیٰ آسیو تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پھیلا لاکھوں سلام امتی لب پہ جاری رہا امتی امتی لب پہ جاری رہا امتی تیری قسمت پہ لاکھوں
سی کہیں عرضا مجھ سے خدمت کے قدسی کہیں عرضا مصطفیٰ جانِ رحمت بلا سلام شمع بزم ہدایت بلا یا الہی واسطہ ذکر رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول آمین الحمدللہ رب العالمین السلام علیکم کہتا آگے دسے بہت اچھی کلام پاک پڑھی ہے اسے جن نقشبندی بھائی تے اوتھے کوئی فلانا صاحب آیا انہوں نے پڑھی ہے دوستو اسا فائدہ بھی آ کے تے تذیہ دی کر کے دی سارے انہاں دے ریلیٹیوز کو مل کے تے انہاں دا اظہار افسوس کیتا ہے ہن اسا واپس وین دے پاسے تے کوئی نیکسٹ ٹائم شاپ تے سارا کام آئی اسا اوتھے وچ چیز گھنی ہے تے او چیز گھن کے سیدھا اسا اپنے گھر وچ سا تے دوستو وین وین اس چینل کو سبسکرائب کر لے بھائی نال موجود بیل جائے کہ ان کے دباؤ دے سارے فیس بک پیج کو لائک تے فالو کر رہے ہو تے اس ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کرو ملتے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ اللہ حافظ